اتھے آیا واں تے ہک دوست دی وچ کال آ گئی، اوہ کال سنن واسطے مینوں بند کرنا پیا، کیونکہ میرے کول اس توں علاوہ موبائل نہیں ہے جیہدے تے کالاں سنیاں جاون، کالاں وی میں اسے تے سندا۔ بہرحال، آپاں گل بات کردے پئے سی جیہڑی، اوہدے نال میں ہک دو شعر وی شامل کرنے نیں، اور اس توں علاوہ باقی دی تہانوں میں جیہڑی گل بات سنائی ہے، تسی اگلی جیہڑی براڈ ہے اوہدے وچ میں گل کیتی کہ موٹر وے اتے کس طریقے دے نال چلنا تے موٹر وے اتے کی حادثے ہوندے نیں۔ اج دے ولاگ چ آپاں ہک گل شامل کرنے آں، تسی گل نوں اینڈ تک سن لیا نا، تے تسی انشاءاللہ تعالیٰ بہت کجھ تہانوں سکھن نوں مل جاسی۔ کوئی اگر میری ہن براڈ تے آوے تے آ کے دسے کہ آواز کس طریقے آ رہی، تصویر کیویں دی آ رہی ہے۔ ہو سکدا کہ میں ایویں ہی لگا ہویا ہاں اور تصویر آواز ہی نہ ٹھیک طریقے نال آ رہی ہووے۔ کوئی میں اڈیک رہیا کہ کوئی آوے تے فیر میں آپاں گل شامل کریے۔ گرمی بہت زیادہ پوندی پئی ہے، گرمی کل دی جیہڑی ہے نا جی، بہت زیادہ وٹ بنیا ہویا۔ بہرحال اتھے امب نال لگ کے بنیا۔ جی حسن نانگی صاحب، نانگی ٹی وی والے ساڈے نال جناب آئے نیں جی، آیاں نوں، ویلکم، خوش آمدید جناب، تسی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اچھا، تسی ہن کمنٹ کر کے صرف دسنا اتنا ہے کہ آواز کس طریقے دی آ رہی ہے۔ اگر آواز ٹھیک آ رہی ہووے تے جناب کمنٹ باکس وچ ضرور دس دینا، اور اگر تھکاوٹ نہ ہو محسوس کرو تے جناب ویڈیو نوں لائک we کر دینا، تے اگر گھنا فیر دل خوش ہو جاوے تے شیئر وی کر لینا، کوئی ایسا مسئلہ نہیں۔ اس توں علاوہ وی اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہدے اتے غالباً 6 سال توں میں ورک کر رہیا، تے جیہدے اتے جناب اجے تک ویوز کوئی ایڈے چنگے نہیں آ رہے۔ پنجابی وسیب تے کیہڑے چنگے آ رہے نیں۔ بہرحال میں لائیو بیٹھا، اس توں علاوہ اپنا ٹک ٹاک تے اکاؤنٹ ہے، اس تے میں اسلامی ویڈیو لائی دیاں تے بڑا حیران آسوں کہ اسلامی ویڈیو کیوں نہیں وائرل ہو رہیاں۔ فیر میں اس نتیجے تے پہنچیا کہ نچن والا اک مولوی آیا، داڑھی اوہدی وڈی وڈی، تے اوہ نچدا پھرے، اوہدی ویڈیو تے بڑے ویوز آئے ہوئے۔ میں کہیا پتہ نہیں ایہناں لوکاں نے نچن نوں کی سمجھ لیا ہے۔ اور دعا کردا پیا کہ یا اللہ، جیہڑے ایہہ نچدے پھردے نیں ایہناں نوں چک، اسی تاں پہلے ہی تیرے آں۔ جیہڑے نچدے پھردے نیں ایہناں نوں چک لؤ جی۔ آواز بہت ٹھیک آ رہی ہے۔ بے حد شکریہ جناب نانگی ٹی وی، تسی سانوں اپڈیٹ کر رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اگلے ولاگ دے وچ میں کر چکا ہاں جناب گل بات، اگلے ولاگ وچ کیتی، اوہ وی میرا لائیو ولاگ آ، اوہدے وچ گل بات کر چکا کہ موٹر وے تے کس طریقے جانا ہے، اور موٹر وے دے اتے اگر کوئی بندہ سائیکل ٹھیک پیا کردا ہووے یا کوئی بچہ سائیکل پیا ٹھیک کردا ہووے یا تہانوں کوئی شے گری ہوئی ملے تے اوہنوں بالکل چاون دی کوشش نہیں کرنی، نہیں تے تسی سمجھو لٹے گئے تے پٹے گئے۔ اچھا، اوہ مولوی جیہڑے نچدے پھردے آن، ایہناں نے پتہ نہیں نچن نوں بنا کی لیا ہے۔ جیہڑا بندہ آوے، اچھا، اتوں مڑ عوام ویکھو، جیہڑا بندہ نچدا پیا ہے، اوہدی ویڈیو نوں لائک we کردے پئے۔ اوہناں نچن والیاں دا قصور نہیں، میں سمجھنا کہ اوہناں دا قصور ہے جیہڑے ایہناں نوں ویکھ رہے نیں۔ اگر نہ ویکھن تے ایہناں دے چینل گرو وی نہ ہوون۔ جدوں گرو نہ ہوسن، میں اسلامی شعر لینا، مینوں کسے اک بندے دسیا، اس آکھیا، توں ساری زندگی اس تے لگا رہو، کوئی مولوی ہے، کوئی مفتی ہے، کوئی جیڈا مرضی قاری ہے، کوئی علامہ ہے، کوئی افامہ ہے، جیڈا مرضی کوئی ہے، رات نوں 1.5 گھنٹہ ٹک ٹاک تے مجرا سن کے سمدے نیں۔ میں آکھیا، نہیں یار، بڑے بڑے لوک وچ پئے نیں، نیک اللہ دے بندے پئے نیں۔ اس آکھیا، توں اسے گل تے لگا رہویں، توں ہن ویڈیو کڈھ، جیہڑی تینوں ڈانس والی ویڈیو لبھے، اس تے ویکھ لویں، زیادہ ویوز آنے نیں۔ تے جیہڑا کوئی شعر اسلامی، کوئی شعر اسلامی لوک وی وچ شامل ہن سارے، جیہڑا کوئی تینوں اسلامی بندہ ملیا، اوہدی ویڈیو چیک کریں تے تینوں تھوڑے ویوز آنے نیں۔ فیر میں اوہنوں سکرول کردا گیا، واقعی اس بندے دی گل صحیح ہے، جیہڑے ڈانس کر رہے ہن ویوز بہت آن، تے جیہڑے جناب کوئی اچھی گل کر رہے ہن اس تے ویوز بڑے گھٹ۔ ہر بندہ بھائی پڑھیا لکھیا ہے؟ ساڈی اتھے کنے سننی؟ بہرحال دعا کردا پیا بھئی یا اللہ، جیہڑے نچن والے نیں ایہناں نوں چک لا، اسی تے پہلے ہی تیرے آں، چک ایہناں نوں۔ تے باقی جیہڑا ہے، اج آپاں جیہڑی گل شامل کرنی، عورت دے حوالے نال گل شامل کرنی، بھئی عورت چنگی ہووے نا، آکھدے نیں اک کامیاب بندے دے مگر اک عورت دا ہتھ ہوندا ہے، تے ناکام بندے دے مگر بہتیاں عورتاں دا ہتھ ہوندا ہے۔ اس تے آپاں گل بات کرنی، تسی گل بات نوں اینڈ تک سن لویا، ہو سکدا کوئی گل تہانوں چنگی لگ جاوے تے جناب تسی مڑ اجازت دیوے ضمیر تے ایہنوں لائک کر دیوے، چوکھے خوش ہو جاؤ تے جناب شیئر وی کر دیوے۔ جنہاں نے فالو نہیں کیتا ہویا، ایہنوں سبسکرائب نہیں کیتا ہویا، اوہناں نوں چاہیدا ایہنوں سبسکرائب وی کر لون اور گل سنو تے مزہ چکو۔ بندہ اک بڑا غریب ہے، اوہدے سر دے وچ نا میاں اٹ چڑھی ہوئی، مٹی اوہدے سر وچ، تے بھیڈاں اوہ چرائی پھردا، تے جتھوں بھیڈاں پانی پی رہیاں ہن، اوتھوں ہی اوہ پانی پی رہیا۔ کولوں اک پڑھیا لکھیا بندہ، اک بادشاہ لنگھیا، اوہدی نال بیوی وی آہی۔ اوہ جدوں لنگھے تے بیوی نے اوہنوں اس اشارہ کر کے آکھیا بھئی اوہ ویکھ، بندہ پانی کتھوں پی رہیا، جتھوں بھیڈاں پی رہیاں ہن، اوتھوں بندہ پانی پی رہیا۔ اوہ بیوی بڑی سمجھدار آہی، اوہ سیانی آہی، اس آکھیا، اللہ دے ولیا، ایہہ بندہ جیہڑا ہے نا، ایندا گناہ نہیں، ایندی بیوی خراب ہے، جیہدی وجہ نال اس تے اتنی غربت ہے۔ اس آکھیا، نہیں، انج کیویں ہو سکدا؟ بیوی خراب ہے، غلطی ایہہ پیا کردا تے بیوی دا وچ کی قصور آ گیا؟ اس آکھیا بھئی ایہدی بیوی خراب ہے۔ بادشاہ مڑ، تینوں پتہ شہنشاہ بندے ہوندے نیں، اوہناں دی عقل وی کچھ اس طریقے دے ہوندے نیں۔ اس اوہ دھکا جیہا دتا گھوڑے توں، اس آکھیا، جا مڑ توں اینوں ٹھیک کر۔ اس آکھیا، چلی جاواں؟ اس آکھیا، چلی جا۔ اوہ عورت آ گئی۔ ہن عورت اگر اسے طریقے اس بندے نوں ملدی تاں اس بندے شرما جانا، اس تے احساسِ کمتری دا اوہنے شکار ہو جانا، کیونکہ اوہ بڑی خوبصورت آہی، بڑی پہنی ہوئی آہی، بادشاہانہ لباس آ۔ تہانوں پتہ ہے بادشاہاں دے کیویں لباس ہوندے نیں۔ جیہڑے ساڈے بادشاہ ہن، اوہناں دیاں جے اگر دھیاں پتراں دی شادی ہووے تے اوہناں دے جیہڑے دہی دے کونڈے ہن، اوہ جہاز لیون وگ جاندے نیں۔ تے صاف ظاہر ہے اوہناں بادشاہاں دے کوئی اپنے ہوونے نیں، کوئی چوچلے ہوونے نیں، کیونکہ امیر بندے دے چوچلے ہی تاں ہوندے نیں۔ اچھا، وچوں کیہڑا شارٹ ہو گیا جناب، ہک بندہ میرے نال بیٹھا ہے تے باقی جیہڑے نیں چلے گئے نیں۔ نانگی ٹی وی والا جناب میرے نال موجود ہے تے باقی جیہڑے نیں اوہ ہک ہور وی بھائی آیا سی۔ ہاں، فیاض عطاری آیا سی، میرا خیال ہے فیاض عطاری شارٹ ہو گیا، غائب ہو گیا۔ آ جاندا جی، ہو سکدا کوئی کم کردا بندہ ہووے۔ اچھا جی، اوہ فیر بادشاہاں دے چوچلے وی کچھ ہوندے نیں۔ کی ہویا جی؟ ہویا انج کہ اوہ سوانی نے سر وچ مٹی پائی، کپڑے پاڑے، اوہ وی پروں اوویں دی ہو کے ٹری آندی۔ تے اگوں اس بندے پچھ لیا کہ میرا پتر، تینوں کی ہویا، کیوں ایڈی توں مسیں لگی آونی؟ اس آکھیا، بابا جی، ہم موجود ہیں جی۔ بے حد شکریہ جناب، تسی موجود ہو اور تہاڈا بے حد شکریہ، تسی براڈ تے آئے۔ صبح صبح تسی گل بات وی سندے پئے ہو۔ میریاں گلاں تاں خیر کوئی بندہ نہیں سندا، تسی سندے ہو، مینوں برداشت پئے کردے ہو تے میں سمجھنا کہ تسی بڑی ہمت والے ہو۔ اچھا، نانگی بھاگ گیا۔ اچھا، نانگی بھاگ گیا۔ نانگی، اچھا، شاید نانگی بھاگ گیا ہووے۔ نانگی پہلے بھجن دے بڑے جیہڑے نیں نا، بھجن وچ بڑے ماہر ہن۔ بہرحال، اوہ جناب نا عورت جس ویلے آ گئی نا، تے اس عورت اس بندے نوں آکھیا بھئی میں بڑی غریبنی ہاں، میرے کول اگے پچھے کوئی ہے نہیں، میرا کوئی گھر بار نہیں، نہ کوئی میرا کوئی ٹکانا ہے، تے بھکھ وی بڑی لگی ہوئی بابا۔ بابے آکھیا، پتر ہے تاں مینوں وی مسیں روٹی گھروں لبھدی، بہرحال توں میرے نال چل، جے توں میں کھا لیا توں وی کھا لویں۔ السلام علیکم فیاض علی۔ وعلیکم السلام، بے حد شکریہ فیاض علی، تسی میری براڈ تے آئے، بہت چنگا لگا، کیونکہ جیہڑا ہے پنجابی وسیب ایہہ آودے سبسکرائبر پورے کر چکا ہے۔ ایہدا ہن واچ ٹائم پورا کرنا ہے اور تہاڈے تعاون نال ہی واچ ٹائم پورا ہونا ہے۔ تسی تعاون کیتا اسے طریقے، اگر تسی میرے نال آئے، اور میں انشاءاللہ تعالیٰ کوشش کرساں کہ روزانہ اسے time, same time, same time ہی آکھدے نیں نا اردو وچ، میں ایڈا اردو پڑھیا لکھیا تے نہیں ہاں۔ بہرحال سیم ٹائم میں ایتھے آ کے لائیو آ کے آپاں گل بات کیتی کرساں، کوئی دکھ سکھ سانجھے کیتے کرساں۔ آکھدے نیں دکھ ونڈن نال گھٹ جاندے نیں تے خوشیاں ونڈن نال ودھ جاندیاں نیں۔ تے ایتھے آ کے آپاں دکھ سکھ وی سانجھے کیتے کرساں اور تہاڈے ذوق واسطے کوئی شعر وی میں جناب پیش کیتا کرساں۔ نانگی ٹی وی آکھدا پیا جی، باجی نہیں پتہ چلا۔ اچھا، چلو خیر بھائی، تینوں پتہ ہن تاں چل گیا نا بھئی میں روزانہ سیم ٹائم جناب تسی ایتھے میری جیہڑی بے سری گفتگو سماعت کر سکسو۔ اور بے سرے بندے زیادہ وائرل ہوندے نیں۔ تسی ویکھ لوو، اوہ جیہڑا چاہت فتح علی خان، اوہنوں تاں سنیا ہویا نا، آ منگلا جیہا، اس کی اوہ بے سری آواز وچ اس گانا گایا تے لوکاں اوہنوں کوئی 2 ملین تیکر پہنچا سٹیا۔ کوئی اچھا بندہ آوے، کوئی مفتی آوے، اوہ کوئی چنگی گل کرے تے جناب اوہدی کسے سننی نہیں، کیونکہ ہر بندہ سیانا ہے بھئی، ہر بندہ پڑھیا لکھیا، نیٹ دا دور ہے، کون سندا ہے، کون کسے دی گل سندا ہے، کون مصیبت حل کردا ہے؟ تے کچھ وی نہیں جناب۔ بہرحال اوہ آپاں گل پئے کردے سی، اوہ جناب جیہڑی عورت ہے نا، اوہنوں لے کے اوہ گھر چلا گیا۔ اس کی ویکھیا کہ اس بابے دی جیہڑی عورت ہے نا، اوہدی بیوی، اوہ نگھی تان کے ستی پئی ہے۔ اس جس ویکھیا بھئی میرا خاوند آ گیا، اوہ سانک اوویں سدھی کیتی، مٹھ آٹے دی وچ وگائی تے اوہنوں جناب گنھیا، گنھ کے تے اوہ بچی وی بہہ گئی۔ مڑ اوہنوں پہلا دن آ اوتھے آئی نوں۔ جدوں اس پہلی روٹی گھتی ہے نا گھڑ کے توے دے اتے، تے ہک بچہ ادھروں بھجدا بھجدا آیا، اوہنے جناب لاہی روٹی توے توں تے او جاندا پیا۔ اوہ عورت بڑی حیران، اس پچھیا بھئی ایہہ کون ہے؟ اس آکھیا جی ساڈا بیٹا ہے، فرمانبردار بیٹا ہے ساڈا۔ اچھا، اوہ روٹی لاہ کے نس گیا۔ اتوں دوسری اس روٹی گھتی تے دوسرا آیا تے اوہ دوسرا وی لاہ کے آ جاندا۔ جدوں اس تیسری روٹی گھتی نا، تے چوتھی گھتی تے آٹا ہی مک گیا۔ اوہ ہک دو روٹیاں پکیاں، اس بندے آکھیا بھئی اپنی ایہہ مہمان اے، ایہنوں تسی کھوا لوو، تے میری تے چلو خیر اے، میں تے دنے وی کھا لیساں، میں کوئی بھیڈاں دے دودھ وی پیتا اے، لسی وی کوئی پیتی ہوئی تے چلو خیر۔ ہن اس بچی جیہڑی روٹی اوہنے کھادی، کھا کے تے گل کرن لگی کہ میں نا، گڈ مارننگ جی، تہانوں وی گڈ مارننگ ہو گیا، بے حد شکریہ، تسی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اچھا، اوہ جی آکھن لگ پیا کہ اسی غریب آں، ساڈے گھر کوئی پیسہ پا آوندا نہیں، کمیندا تے میں خیر بڑے آں، لیکن آٹا روز دا پورا نہیں ہوندا، مہنگائی بہت زیادہ اے۔ صاف ظاہر انہاں اس وقت وچ ہی مہنگائی ہونی، ہن جو اتنی مہنگائی اے، نہ عوام راضی ہوندی اے۔ تسی جس طریقے مرضی کر لو، پچھلے دناں سعد بھائی نے دھرنا دتا نا اسلام آباد، تے کچھ بندے وچ اٹھ کے آکھن لگ پئے بھئی ایہنوں 9 سال توں بعد ایہنوں چیتا آیا دھرنے دا۔ او بھائی، آیا تاں سہی نا، جدوں وی آیا، تینوں تاں اجے وی نہیں آیا۔ بہرحال، ایہہ ہور ٹاپک اے، آپاں اس گل نوں مکمل کرنے آں۔ کی جی ہویا، اوہ جس روٹی روٹی کھا لئی، اس بابے نوں آکھیا، بابا، ہن میں رہنا تہاڈے گھر ہی۔ آئندہ واسطے جیہڑی توں لکڑاں کٹھیاں کردا ایں تے ویچدا ایں نا، اوہدے پیسے توں آٹا نہیں لیانا، اوہدے پیسیاں دے دانے توں لے کے آنے نیں۔ اس آکھیا، ٹھیک اے میرا بیٹا۔ اوہ اوہدی بیٹی بن گئی جناب، اوہ باہر جاوے، لکڑاں کوئی لے آوے تے انہاں نوں ویچے تے ویچ کے تے پہلے اوہ آٹا لیاندا، فیر اوہ دانے لیاون لگ پیا۔ جدوں اوہنے دانے لیاندے، اوہ عورت نے اوہدی بیوی نوں آکھیا تے پتراں نوں وی سدیا۔ اس آکھیا، جی کرنا نے روٹی نہیں کھاونی تے تہانوں آپدے والد دے نال کم تے جانا پوسی۔ جے نہیں روٹی کھانی تے دفع ہو جاؤ، میری اکھیں توں دور ہو جاؤ۔ انہاں جی چکی سدھی کیتی ہتھ آلی، اگے ہتھ آلی چکیاں ہوندیاں۔ ریمپل جول، گڈ مارننگ انڈیا۔ انڈیا توں جناب ساڈے نال اک بندے آئے نیں، بھائی آئے نیں ریمپل جوہل۔ بے حد شکریہ جناب تہاڈا، تسی براڈ تے آئے، چنگا لگا، تہانوں اللہ سلامت رکھے۔ تسی انڈیا توں ہو؟ اچھا، 9 ماہ بعد۔ اچھا، اس تے وی آپاں گل بات کرنے آں، 9 ماہ بعد تے وی گل بات کرنے آں۔ پہلے تسی ایہہ گل مکمل سن لو۔ او جی، سال نہیں، 9 ماہ بعد۔ اچھا، 9 ماہ بعد ہی ہوندا ہوندا سارا کچھ۔ اچھا، خیر، او جناب نا، آٹے توں انہاں نے آٹا گنھیا، او آٹا پیسیا، فیر اوہنوں گنھیا۔ صاف ظاہر اے، جیہڑا ہتھ دا آٹا پیسیا ہووے، اوہدے وچ برکت ہی بہت زیادہ ہوندی اے۔ انہاں نے روٹی پکائی، او بچے اپنی عادت دے مطابق اوویں بھج کے آئے، لیکن او چھوہر جیہڑی سمجھدار چھوہر آہی نا، او پکیندی پئی اے روٹی، اس دے کول سوٹی اس رکھی ہوئی اے، اس آمدے دے ہتھ تے ماری، اس آکھیا، اتھے بہہ جا لین وچ، پہلے روٹیاں پکسن، فیر سارے رل کے کھاسن۔ او بہہ گئے منہ بھیڑا جیہا کر کے۔ انہاں نے روٹیاں جناب اس پکائیاں، پکا کے ساریاں نوں اس آکھیا، آ جاؤ۔ روٹی کھادی گئی۔ روٹی کھا کے کچھ ٹکڑے بچ وی گئے۔ اس دن ڈیوٹی لا دتی انہاں بچیاں دی بھئی جے کھانی نے روٹی تے آپدے والد دے نال جاؤ، جتھوں لکڑاں ایہہ وڈھ کے لیاندا اے، اتھوں ہی لکڑاں تسی لیاؤ تے زیادہ اپنا آٹا آ جاسی۔ او بچے من گئے، انہاں آکھیا، روٹی نہیں لبھنی، کیونکہ ماواں دے اگوں تے بچے ضد کر لیندے نیں، لیکن مڑ او پرائی عورت انہاں دی نظر وچ آئی۔ او گئے، انہاں لکڑاں وڈھیاں، دوجی وار آٹا زیادہ آیا، دانے زیادہ لیاندے انہاں۔ جیہڑے انہاں نے کھانے ہن، او انہاں نے پیس لئے، باقی انہاں نے رکھ دتے۔ قصہ المختصر، لمی گل نہ کریے، تہاڈے کن کے کھاونے۔ او جی ہویا انج، پنجاب توں ہو تسی جناب، بے حد شکریہ، تسی پنجاب توں ہو، تے پنجاب ہی جیہڑا ہے، پنجابی تسی، چڑھدا پنجاب ہے، ساڈا لہندا پنجاب ہے۔ تے انڈیا پنجاب توں تسی ہو۔ بے حد شکریہ، تسی جناب ساڈے نال آئے، ساڈی براڈ تے آئے تے بڑا چنگا لگا۔ تے تسی سناؤ، تہاڈے چڑھدے پنجاب دے حالات کیویں دے نیں؟ کیونکہ برسات دا مہینہ ہے تے صاف ظاہر ہے جہلم نے وی، دریائے ستلج نے وی اپنے رنگ وکھاونے نیں۔ جی جی، 9 مہینے بعد جی دھرنا آیا، 9 سال پہلے وی او کوشش کردے رہے۔ بہرحال آپاں اس تے فیر گل بات کرنے آں، پہلے گل مکمل سنو۔ او جی ہویا انج کہ او لکڑاں چوکھیاں لے کے آون لگ پئے، انہاں دے دن بدن حالات بدلدے گئے۔ حالات اتنے بدل گئے کہ مڑ صاحب انہاں نے کھوتے وی لے لئے لکڑاں ڈھوون واسطے۔ بعد وچ حالات انج بدلے کہ انہاں وقتاں دے وچ گھوڑا تے ریڑھا بڑا قیمتی ہوندا، انہاں نے گھوڑا ریڑھا وی لے لیا۔ جیہڑے مڑ ہوندے نیں نا نال شریک ہوندے نیں، او سڑن لگ پوندے نیں۔ جدوں کسے نوں چنگا چوکھا کھاندے نوں ویکھ لون نا، فیر انہاں دے حسد شروع ہو جاندے نیں۔ کسے نوں خوبصورت کوئی عورت ویکھ لیسی، او عورت حسد کرن لگ پوسی بھئی اتنی خوبصورت کیوں ہے؟ کسے کول زیادہ پیسہ کوئی ویکھ لیسی تو آکھیسی میرے کول کیوں نہیں، ایہہ میرے کول آ جاوے، ایہنوں حسد آکھدے نیں۔ بہرحال، او جی ہویا انج کہ بندے سڑن لگ پئے، اگوں سردی آ گئی۔ انہاں نے لکڑاں کٹھیاں کرنیاں شروع کر دتیاں ہک پہاڑی دے اتے۔ جدوں پہاڑ اتے لکڑاں کٹھیاں کیتیاں تے لکڑاں انہاں نے بڑیاں کٹھیاں کر لئیاں۔ اگر اوہ ویچدے تے اوہ بہت امیر ترین ہو سکدے ہن۔ جیہڑا جیلس ہویا نا انہاں دا رشتہ دار، اس کی کم کیتا، اس راتی جا کے نا، رام پال نام ہے اس کا، اچھا، رام پال جی۔ بے حد شکریہ جی فیاض علی، تسی سانوں جناب اپڈیٹ وی کر رہے ہو۔ میں اتنا پڑھیا لکھیا کوئی ہاں تو میں ایڈا پڑھیا لکھیا نہیں ہاں، پریکٹیکل ہاں۔ بہرحال رام پال، تسی جناب آئے، بڑا چنگا لگا۔ اور تے تسی ساڈے نال ہمیشہ جڑے رہیا کرو۔ چڑھدا پنجاب تے لہندے پنجاب دا اک رشتہ وی ہے اور پنجابی اک دوسرے نوں سمجھدے نیں۔ بہرحال اگلی گل سنو، اوہ جسے سڑ گیا نا رشتہ دار، اوہنے کی کم کیتا؟ سکا پتریر اٹھیجا اس بندے دا، اوہنے جا کے اوہ جیہڑی پہاڑی اتے لکڑاں جڑیاں ہوئیاں ہن، اوہنوں اگ چا لائی۔ لو جی، جدوں اگ لگی تے بھانبڑ مچے، لکڑاں ہن بہت ساریاں۔ انہاں نوں کسے بھجدیاں بھجدیاں آ کے دسیا بھئی تہاڈے تاں گھر اوہ جیہڑی تسی لکڑی اکٹھیاں کیتیاں، انہاں نوں تاں اگ لگ گئی، تہاڈا تاں بڑا نقصان ہو گیا۔ اوہ جی فیر انج ہویا کہ اوہ بندہ بڑا رویا جنہے لکڑاں کٹھیاں کیتیاں۔ اس چھوہر نوں انہاں نے اٹھایا، اس آکھیا، اوہنوں تاں اگ لگ گئی۔ اس چھوہر آکھیا، روون دی لوڑ کوئی نہیں، نہ افسوس کرن دی کوئی لوڑ ہے، جو خدا کردا ہے بہتر کردا ہے۔ ہن تسی انج کرو بھئی تسی اوہنوں کولا بنا لو، آپاں سردیاں چ کولا ہی ویچاں گے۔ اوہدے تے انہاں نے جا کوئی مٹی شٹی پائی، کچھ انہاں نے کیتا، اوہ کولے بن گئے۔ جدوں کولے بن گئے، انہاں ہک کولا چایا نا، تاں بڑا وزنی کولا ہووے۔ انہاں آکھیا، کولے ایڈے وزنی تے نہیں ہوندے، ایہہ جتنا وزنی ہے۔ فیر انہاں نے نا کولے نوں، عورت آہی بڑی سیانی، اوہ بچی جیہڑی ہے نا بڑی سیانی آہی، اس ہک کولے نوں دھوتا نا تاں اوہدے وچوں سونا برآمد ہویا۔ ایہہ انہاں دی تے لگ گئی موجاں، کیونکہ اگ دا کم ہوندا اے، ایہہ جیہڑی دھات ہوندی اوہنوں اپنی طرف کھچدی اے۔ جس پہاڑی دے اتے اگ لائی گئی اے لکڑی نوں، اوہدے اندر سونا موجود آ۔ اوہ لکڑاں نوں، اوہنے سونے نوں کھچیا اگ نے، تے اوہ کولیاں دے وچ کنورٹ ہو کے تے انہاں نے رات نوں کولے دھوون۔ اوہ تے بڑے امیر ترین ہو گئے۔ انہاں نے بڑے مکان خوبصورت بنائے، انہاں نے کوئی چنگا محل بنایا، ڈیرے بنائے، کھاون پیون عام ہو گیا، نوکر چاکر آ گئے، کپڑے ون پونے آ گئے۔ فیر جدوں پیسے آ جاون، فیر نزاکت آ ہی جاندی ہے۔ بڑیاں نزاکتاں آ گئیاں۔ جناب، جیہڑے سڑن والے ہن ہور سڑن، یا اللہ چک نا سڑن والیاں نوں، اسی تے پہلے ہی تیرے ہاں۔ اوہ جناب سڑن والے ہور سڑن۔ اوہ جی، ہن اس بچی نے آکھیا بھئی ہن توں فلاں بادشاہ کول جا تے ڈھووا لے کے جا۔ بادشاہ کول گیا، بڑے اس شاہانہ کپڑے پائے ہوئے۔ بادشاہ دی جدوں کچہری چ گیا تے بادشاہ کوئی انھا نہ، اس ویکھیا وے بھیڈاں والا جیہڑا پانی پیندا ودا بھیڈاں نال۔ اس جدوں ویکھیا، اوہ بڑے شاہانہ کپڑے، اوہنوں بڑا پروٹوکول دتا گیا۔ اس آکھیا، یار توں تاں بڑا امیر ترین، تے کیویں ہویا؟ اس فیر ساری رام کہانی دسی کہ اس طریقے ہویا ساڈے نال، اس اس طریقے اسی ہاسے کردے تے اک عورت سانوں ملی، بچی بڑی نیک آہی، اوہنے سانوں گائیڈ لائن دتی تے جناب اسی امیر ہو گئے۔ اوہ بادشاہ آکھن لگا، میں اس عورت نوں ویکھنا چاہساں۔ اس آکھیا، جی فیر تسی ساڈی دعوت تے آؤ۔ اوہدی دعوت بنائی گئی۔ بچی بڑی سگھڑ تے سیانی آہی، اوہنے کوئی پنج ست لباس رکھے ہوئے ہن۔ پہلا لباس اوہنے بدلیا، منہ تے اوہنے پلو دے کے اپنا مکمل ڈھانپ کے اوہ کھانا لے کے آئی۔ بادشاہ بڑا حیران بھئی بڑا قیمتی لباس ہے۔ جدوں دوئی واری گئی تے دوئی واری نواں لباس بدل کے آئی۔ اسے طریقے اوہ ست دفعہ گئی تے ست واری نواں لباس بدل کے آئی۔ اوہ بندہ پچھن تے مجبور ہو گیا، بابا کتنیاں بیٹیاں نیں تیریاں؟ ہر پھیری نویں بیٹی تیری آندی۔ اس آکھیا، اوہ ہک ہی ہے، لباس بدل کے آندی۔ اس ٹائم اوہ بادشاہ دے سامنے آئی۔ اس آکھیا، تینوں بادشاہ آکھیا نہیں آ کہ ہک کامیاب بندے دے مگر ہک عورت دا ہتھ ہوندا ہے؟ جدوں دی میں ایہدے گھر آئی آں تے حالات بدل گئے، ایہدی بیوی نہیں ٹھیک ہے۔ اس واسطے جناب، چنگی عورت دا مل جانا اس دنیا دے اتے، تسی سمجھ لو کہ اللہ پاک نے تہاڈے تے کوئی خاص کرم نوازی کیتی، کیونکہ عورت چنگی نکل جاوے دنیا تے، تے تہاڈی اس دنیا تے جنت ہے۔ اگر عورت دنیا تے چنگی نہ نکلے تے دوزخ تے فیر پکی ہے۔ تہانوں اج دا ایہہ کیویں لگی، کہانی کیویں لگی، کمنٹ باکس which ضرور لکھ کے بھیج دینا۔ اگر کہانی چنگی لگی ہووے تے مزید انشاءاللہ تعالیٰ کل وی میں کہانی لے کے آؤساں۔ اچھا، تھوڑی جہی گل نوں ڈسکس کر لئیے، دھرنے والی گل نوں۔ 9 مہینے بعد میں اکثر ویڈیو سنیاں نیں، کافی لوگ آئے نیں، کیونکہ کیڑے کڈھنا ایہناں دا کم ہے نا بندیاں دا۔ اگر کوئی چنگا کم کر رہیا نا تے دشمن وی کر رہیا، تے کم از کم اوہنوں اتنا ضرور آکھو بھئی یار ہے میرا دشمن، لیکن کم ایہنے چنگا کیتا ہے، اتنا تاں حق بندا ہے نا۔ اتنے کنجوس لوگ نیں، انہاں نے غیر دی تاں کی وی تعریف کرنی ہے۔ انہاں نوں گھروں چنگا کھانا لبھ جاوے، اوہ آپدی بڑھی دی تعریف نہیں کر سکدے۔ گھنے چنگے کپڑے لبھ جاون، اوہ نہیں، گھر کسے بھائی چنگا کم کر رہیا، اوہدی تعریف نہیں کردے، بلکہ سڑدے نیں۔ تے انہاں نے ایہہ تعریف کی کرنی آہی؟ ایہدے وچ جناب جنہاں نے دھرنا دتا، عاشق رسول آن، فنا فر رسول آن، اور انہاں دے وچ انہاں دا ذاتی کوئی وی مفاد نہیں ہے۔ تسی اک کملا گل کرے تے آہندے نے سیانا کرے قیاس۔ تسی قیاس کرو یار، جٹ بندے نے، قیاس کرو تسی بھئی اوہدے وچ اوہدا مفاد کتنا کا، اوہدے وچ مفاد، اوہ آخرت جوڑ رہیا اوہ بندہ۔ اوہ پکا تے سچا عاشق رسول، ہک عاشق رسول دی اولاد۔ اوہ کیوں کہندے نے، گندیاں چوں بچے وی فضول پیدا ہوندے نے، جاہلاں دے وچوں مجہول پیدا ہوندے نے، مٹھے مٹھے بوٹیاں دے پھل ہوندے نے، تے عاشقاں چوں عاشق رسول پیدا ہوندے نے۔ پیو مصلے تے کھلوتا ہووے نا جی، تے اولاد نوں مت دینی نہیں پوندی۔ اوہ ہک عاشق رسول دا بیٹا ہے، ہک ولی کامل دا بیٹا ہے۔ تے انہیں جدوں ایہہ محسوس کیتا کہ ساڈے جیہڑی پاکستان دے حکمران نے، ایہہ تاں اتنے بے غیرت ہو چکے نے کہ انہاں نے ساڈے مسلمان جیہڑے لوگ کُس رہے نے، انہاں دے لئی کوئی کسے توجہ نہیں کیتی۔ تے انہیں فیر ہک ریلی، اوہنوں سدے نے ملین مارچ۔ اوہ ملین مارچ کیتا۔ میں بڑی کوشش کیتی، یا اللہ مینوں وی ایہہ سعادت حاصل ہو جاوے، لیکن مینوں ایہہ سعادت حاصل نہ ہو سکی۔ اوہ ملین مارچ ہویا جناب، غزہ دے حق وچ ہویا تے اسرائیل دے خلاف ہویا۔ فیر کی ہویا؟ فیر انہاں نے ہک مارچ کیتا، 9 مہینے مارچ کردے رہے۔ جدوں انہاں نے ویکھیا نا کہ ساڈے مارچ دا کسے دے اُتے کوئی اثر نہیں ہویا، تے فیر انہیں لانگ مارچ کیتا، لما مارچ کیتا۔ فیر اوتھے جا کے دھرنے وچ کنورٹ ہو گئے۔ جیہڑے سچے تے سچے دل دے وچ مسلماناں دا درد رکھدے ہن، اوہ لوگ اوتھے پہنچ گئے۔ تے جیہڑے، کوئی ضروری نہیں کہ پیو ہور ہووے تے بندہ حرام دا ہوندا ہے۔ کچھ کم حرام آلیاں دے ہوندے نے۔ کیہڑے اوہ حرام آلے جنہاں دے کم آن نا، انہاں نے شکریہ ادا کرن دی بجائے، انہاں نے خوشی مناون دی بجائے، انہوں خوش ہونا چاہیدا بھئی کوئی تاں ہے نا، کوئی تاں۔ اوہ کیویں ہے، بیلی بن گیا ہن ہک اٹھ تے، ایہہ بیلی بن گئے، انہوں کی سدے نے، گالوڑ، گلہری، گلہری سدے نے نا، گلہری بیلی بن گئے۔ اوہ گلہری اٹھ دی کدی اٹھ اتاں ویکھن لگا تے اوہدی موہر پھس گئی اتاں دوسرے دے نال، کہ دوسرے دے۔ ہن گلہری چیں چیں کردی، ایں چڑھی جاوے، ایں چڑھی جاوے۔ اوہ اٹھ آکھے، لاہ وی میری موہر، چھڈا وی۔ اوہ آکھے، ایہہ تاں اللہ چھڈانی، میریاں آنیاں جانیاں ویکھ۔ لیکن اوہنے آپدی نیت تے پوری وکھائی نا، اوہدی ہائی جو اوہدے چ طاقت جو اتنی آہی۔ انہاں نے جیہڑا ایہہ کم کیتا ہے نا، میں سمجھنا کہ انہاں نے ہک جہاد کیتا ہے اور ایہدے اندر میں وی شامل ہونا چاہ رہیا سوں۔ بڑی کوشش کرن دے باوجود وی میں شامل نہ ہو سکیا، کیونکہ ایہہ جیہڑیاں ایہو جہی سعادتاں ہوندیاں نے، ایہہ ہوندیاں نے نصیباں والیاں دے حصے وچ، تے ساڈے نصیب وچ نہیں آ۔ بہرحال، اگر میں چلا جاندا تے میں سمجھنا سی کہ میں بڑا وڈا، ہک بڑی وڈی جہاد تے آیا، ہک جہاد ہے۔ اور جیہڑے لوگ بھونکدے پئے نے ایہدے اُتے، اگر کچھ کر نہیں سکدے او، 9 مہینے تسی کدی ستے ہوئے آ؟ اگر چلو 9 مہینے بعد ایہہ دھرنا ہویا ہے تے ہویا تاں ہے نا، کسے نے گل تے آ کے کیتی ہے نا۔ او بے غیرت تے بے ضمیر لوگاں، تہاڈے کول تے اتنی ہمت نہیں پئی تسی گل ہی کر لوو فلسطین دے مسلماناں دے حق وچ۔ اگر کسے کیتی ہے تے تہانوں جناب اوہدی تعریف کرنی چاہیدی بھئی کوئی تاں مسلماناں وچ کچھ تاں غیرت ہے، غیرت ایمانی، تے جنہاں نے انہاں نوں اس غیرت نے، اس ضمیر نے گھر بہون نہیں دتا تے انہاں نے ایہہ رخ کیتا۔ بہرحال، انہاں نے اپنے مطالبے وی منائے نے اور اگے وی انشاءاللہ تعالیٰ مینوں امید ہے کہ پہنچ گئی ہے، کچھ اتھوں امداد وی بھیجی گئی ہے غزہ دی طرف۔ میں ایویں سن رہیا نیٹ تے۔ ہن نیٹ تے ہن ہر بندہ میاں سیانا ہے۔ اچھا، میرا ادھرلا ہتھ اٹھ گیا تے میں کہیں کر لیا۔ اچھا، بالکل جی، درست کہا آپ نے۔ اچھا جی، جیہڑی درست گل ہے نا، تسی کملا بندہ ہووے نا، ان پڑھ بندہ، اوہدے سامنے دو گلاں رکھ دیوے ہے۔ اک پاسے تسی رکھ دیوے ہے گناہ، اک پاسے رکھ دیوے ہے ثواب۔ اوہ بھلے ان پڑھ ہووے، اوہدا دل آکھسی بھئی ایہہ گناہ تے ایہہ ثواب ہے، اوہدا دل ضرور آکھسی۔ اور بندہ ہن ایویں تے فیر کرے نا تے ایویں آلی گل نہیں۔ ٹھیک ہے، تہانوں اپنے اپنے لیڈر پیارے نے، تسی اپنے اپنے لیڈراں دی حد تک رہو، لیکن جیہڑا کوئی چنگا کم کرے، اوہ لیڈراں تہانوں کوئی نہیں بخشاونا اوتھے آ کے۔ اللہ تے اللہ دے رسول دی اگر دل وچ محبت نہیں نا، تے ایتھے وی تہانوں لتر پولا ہونا ہے، اوتھے وی فرشتے ورزش کر رہے نے، انہاں نے تہانوں اوتھے وی کٹنا۔ ایہہ وی گل میری یاد رکھ لوے۔ بہرحال، میں اس دھرنے نوں صحیح سمجھنا، ایہہ دھرنا صحیح ہویا ہے اور کسے نے تاں اتنی جرات دا مظاہرہ کیتا ہے۔ ایہہ کفر دیاں چیکاں پے گئیاں۔ اس دھرنے نوں تسی عام نہ سمجھو۔ نیٹ دا دور، اچھا، توں سانوں دھرنا وکھی گیا گھر بیٹھیاں نوں، تے انہاں نوں نہ وکھی جاسی؟ اوہ وی تے نیٹ، اوہ وی تے چلیندے، نیٹ تے بنیا ہی اودوں، انہاں وی تے ویکھیا ہی ہونا ہے نا۔ اس واسطے اج وی تیرے کول ویلا ہے۔ اج مینوں تاں نہیں لبھدا اپنا حال گواچا ہویا، توں لبھنا اے پچھلا پورا سال گواچا ہویا۔ اج ویلا ای سانبھ لویں جے ایہہ سوغات خدائی، مڑ کے نہیں لبھنا حسن جمال گواچا ہویا۔ اج بھائی تہاڈے کول ویلا ہے، کیونکہ آپاں دنیا دے اتے ہاں، دھرتی دے اتے ہاں، تے ویلے ساڈے کول سارے نیں۔ جدوں اسی دھرتی دے تھلے چلے گئے، ہیئر سٹائل نہ خراب ہو جاوے، میں تاں ہی کیتا رخ۔ جدوں دھرتی دے تھلے چلے گئے، مڑ تہاڈے کول ٹائم کوئی نہیں نے۔ مڑ تساں آکھنا ہے، او بہلول آ، بہلول دانا۔ اوہنوں کچھ لوگ بہلول دیوانہ آکھدے نیں، تے جیہڑے عاشق لوگ نیں، او اوہنوں بہلول دانا آکھدے نیں، اور دانا ہی ہا۔ او نا قبرستان وچ لما پیا۔ او بندے لنگھے نیں، او آکھن، "بہلول ایتھے کیویں پیا؟" اگوں سر چا کے آکھے، "تہانوں کی مسئلہ ہے؟ تسی جاؤ۔" او اک بندہ کھلو گیا، اس آکھیا، "بہلول ایتھے کیوں پیا؟" اس آکھیا، "یار تینوں مسئلہ کی؟ پیا میں آں، قبرستان وچ پیا، تہانوں کی رولا ہے؟" او آکھن، "دس تے سہی، پیا کیوں آں؟" اس آکھیا، "او بھائی، دنیا نہیں جیون دیندی۔ ایہہ بڑے چنگے نیں، میرے ورگے نیں، نہ کسے نوں کچھ آکھدے نیں، نہ کچھ ویکھدے نیں، ایہہ وی آرام نال ستے پئے نیں تے میں وی آرام نال ستا پیا۔" اس بندے بڑا قہقہہ لایا، ہسیا۔ اس آکھیا، "یار، او کملا ہی رہ گیا نا، کملی ماری آئی نا۔ بھئی قبرستان ہی توں ستا پیا تے آہندا پیا بڑے چنگے نیں۔" اس آکھیا، "بھائی چنگے نیں۔" اس آکھیا، "بہلول اتاں اٹھی گھر چلیے۔" بانہہ توں اس جدوں نپیا نا، تے اس بانہہ چھڈوا کے آکھیا بھئی اوہدے چک آلے میرا کی کم ہے، شہراں آلے میرا کی کم ہے، او وی تاں ہولی ہولی ایدے ہی آ رہے نیں۔ جناب، ہولی ہولی قبرستان دی طرف جانا ہے، لیکن اتھے تہاڈے جیہڑے اعمال ہن نا، تہاڈیاں نمازاں تے روزے، حج، زکوٰتاں، ایہہ بعد وچ تولیاں جانیاں۔ سب توں پہلے انہاں نے سوال و جواب ایتھوں ہی شروع ہونا ہے کہ تیرا رب کون ہے، تیرا نبی کون ہے، ٹھیک ہے نا، تیرا دین کیہڑا ہے، تے توں دنیا تے رہ کے تے لوگاں دے نال توں کی سلوک کردا رہیا۔ ایہہ ضرور ہونا ہے جناب۔ ولاگ کیویں لگا جناب اج دا؟ میرے ولاگ انشاءاللہ تعالیٰ تسی اس طریقے ویکھ سکسو پنجابی وسیب تے۔ 7 وج کے 44 منٹ ہو گئے نیں، غالباً 27 منٹ ولاگ چلیا ہے اور ادھے گھنٹے تے ہر روز ایہہ ولاگ جیہڑا ہے ایہہ مشتمل ہوئے گا۔ اگر دوستاں دے کول ٹائم ہووے تے جناب میرے نال تھوڑا جیہا ڈنگ گیڑو۔ ڈنگ گیڑنا انج ہے کہ ایندے جیہڑے سبسکرائبر نیں او تے ہن پورے ہو چکے، غالباً پورے ہو ہی چکے نیں۔ تے باقی رہ گیا ایندا واچ ٹائم۔ ہن واچ ٹائم کسے باہروں تاں آ کے نہیں نا پورا کراونا، تساں جٹاں بھراواں، میرے پنجابیاں، انہاں نے آ کے پورا کراونا ہے۔ تے جناب ٹائم نال آ گیا ایتھے، لہٰذا گل بات کیتی، کوئی دکھ سکھ ونڈے، کوئی رسماں دیاں، کوئی رواجاں دیاں، کوئی ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ تے گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھینی آں۔ ایہو جہی گلاں آپاں نہیں کرنیاں۔ تہانوں ولاگ کیویں لگا، کمنٹ باکس وچ اپنی رائے دا اظہار دیو، ضرور دیو، ہنے دیو۔ اور جیہڑے بعد وچ ولاگ ویکھسن جناب، تہانوں وی میں خصوصی دعوت دے رہیا کہ 7 وجے انشاءاللہ تعالیٰ تسی پنجابی وسیب تے مینوں لائیو ویکھ سکسو اور ایتھے گلاں باتاں اپنیاں انشاءاللہ تعالیٰ ہوندیاں رہسن۔ ہن کل تیکر مینوں دیو اجازت، تہاڈا تے میرا اللہ بیلی۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔